کوفے دے لوگ تواڈے بڑے ہی خیر خواہ نے، تواڈے ہاتھ تے بیعت کرن لئی تیار نے، تواڈے نال مرم مٹن واسطے تیار نے۔ پہلے دن خط دوسرے دن خط مورخین بیان کرتے ہیں بے شمار خط آئے نے، حتیٰ کہ ایک دن بوری بھر کے خطاں دی آئی ہے کوفے دے وچوں۔ تے تاریخ تبری دے حوالے نال میں گل کر رہا جے، تے خطاں دے اوپر پتہ کی لکھے ہے، اے حسین کوفے اندر تشریف لے آؤ، کوفے دے اندر 1,00,000 بندہ تواڈی بیعت کرن واسطے تیار ہے۔ انہاں کوفیاں نے حضرت حسین نو بڑا ورگلان دی کوشش کیتی ہے بار بار، لیکن حضرت حسین رضی اللہ تعالی عنہ آندے نے پہلے میں آپ نہیں جاواں گا، اپنا ایک سفیر تیار کر کے بھیجاں گا۔ سفیر تیار کیتا ہے مسلم بن عقیل نو، سیدنا عقیل دے بیٹے حضرت مسلم بن عقیل نو تیار کیتا ہے۔ مسلم بن عقیل نو روانہ کر دیتا۔ مسلم بن عقیل شعبان دے مہینے دے اندر روانہ ہوئے نے کوفے دی طرف، سفیر بن کے کوفے دے حالات دا جائزہ لین واسطے جا رہے نے۔ پہنچ گئے نے کوفے دے اندر، لوگ بڑا استقبال کیتا ہے مسلم بن عقیل دا۔ جا کے ہانی بن عروہ دے گھر دے اندر پناہ لئیے۔ ہانی بن عروہ دے گھر لوگ آ رہے نے، مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کری جا رہے نے۔ مسلم بن عقیل دے ہاتھ تے لوگ بیعت کری جا رہے نے۔ 5,000 10,000 حتیٰ کہ 30,000 کوفیاں نے مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت کیتی ہے ہانی بن عروہ دے گھر دے اندر۔ ادھروں نعمان بن بشیر جیڑا ہے اے کوفے دا گورنر ہے، یزید تک خبراں پہنچ جاندیاں نے کہ کوفے دے حالات خراب ہو رہے نے، کوفے وچ میری سلطنت نو جیڑا ہے نقصان پہنچن والا ہے۔ عبید اللہ بن زیاد نو گورنر بنا کے کوفے وچ بھیج دیندا ہے۔ عبید اللہ بن زیاد امیر معاویہ دے دور دے اندر بصرہ دا گورنر ہے اور بڑی دیر تو گورنر چلدا آ رہا ہے، تے اینو یزید نے بصرے دے نال نال کوفے دا گورنر بھی بنا چھڈے آئے۔ اے کوفے دا گورنر بن کے آگے ہے، تے آ کر کے نے دارالامان دے وچ جدوں پہنچے ہے، گورنر ہاؤس اندر جدوں پہنچے آئے، اینو پتہ چلے کہ ہانی بن عروہ دے گھر دے اندر مسلم بن عقیل ہے۔ ہانی بن عروہ نو بلایا گیا ہے، تے انہوں بلا کے آندا ہے یار تیرے والد تے میرے ابو دے بڑے احسان نے، جو انعام و اکرام لینا ہی للہ، اے مسلم بن عقیل نو اپنے گھر چو نکال کے ساڑھے حوالے کر دے۔ مسلم بن عقیل تاکہ باتاں پہنچیاں نے، مسلم بن عقیل نے حکمت عملی دا مظاہرہ کیتا ہے۔ مسلم بن عقیل اپنے نال جننے کوفیاں نے بیعت کیتی ہے انہاں نو نال لے کر کے عبید اللہ بن زیاد وال نکلے نے، دارالامارہ وال نکلے نے، گورنر ہاؤس وال نکلے نے۔ حضرت مسلم بن عقیل دے نال کنے کوفی نے 30,000 کوفی ہے۔ کنا ایک روایت دے اندر ہوندہ 18,000 کوفی ہے۔ ہو سکتا انہوں نے بیعت والے علیحدہ شمار کیتے اور جڑے اس ٹائم نکلے نے گورنر ہاؤس کی طرف وہ علیحدہ شمار کیتے 18,000 کوفی یا 30,000 کوفی مسلم بن عقیل دے نال نکلے نے عبید اللہ بن زیاد کی طرف گورنر ہاؤس دا گھراؤ کرنے واسطے۔ عبید اللہ بن زیاد بڑا چلاک آدمی ہے، بڑا چاتر آدمی ہے۔ انہیں بیکھیا نا کہ مسلم بن عقیل دے نال اتنا بڑا لشکر آ رہے آئے، ایک گورنر ہاؤس کی چھاتے چڑھ جاندہ ہے، تے جڑے جڑے انہاں علاقیاں دے بڑے بڑے چودھری دے بڑے بڑے امیر دے بڑے بڑے چودھری وڈیرے جڑے نے انہاں نو اپنے نال لی لیندہ ہے، تے وہ جڑے وڈیرے نے نا اپنے اپنے قبیلے والیاں نو گورنر ہاؤس دی چھاتے چڑھ کے اعلان کر دینے کہ جڑے میرے قبیلے دینے واپس ٹر جاڑ، میرے قبیلے دینے واپس ٹر جاڑ۔ عبید اللہ بن زیاد کہندہ ہے اے مسلم بن عقیل دے نال آن والے ہو، اگر تسی چاہندے ہو کہ تسی زندہ بچ کے گران ہو جاؤ تے مسلم بن عقیل دا ساتھ چھڑ دے ہو، جے چاہندے ہو تو آڈیاں بیویاں بیوہ ہو جان، تو آڈے بچے یتیم ہو جان، تے پھر مسلم بن عقیل دے نال کھڑے رہو۔ کوئی 50 دا گروپ کر کے بدلی جا رہے ہیں، کوئی 30 دا گروپ کر کے کسے گلی دا رخ کری جا رہے ہیں، 40 بندیاں دا گروپ
گروپ بن گیا ہے، کسے گلی نو چل دے جا رہے، کوئی کسے گلی نو چل دے جا رہے نے، حتیٰ کہ 10,000 5,000 4,000 2,000 حتیٰ کہ سارا دن گزر گیا ہے۔ مسلم بن عقیل نو تھے گورنر ہاؤس دے باہر کھڑیا، رات دا ٹائم ہو گیا ہے، مسلم بن عقیل سجے کھبے ویکھدا ہے، ایک بھی کوفی کوئی نہیں، ایک بھی کوفی مسلم بن عقیل دے نال نہیں۔ پہلے کنے سا تے قصور کی دائے قتل کروان چ قصور کنو قصوروار ٹھہران دے نے؟ یزید نو، قصوروار یزید نو ٹھہران دے نے۔ آپ بیعت کر کے 30,000 دا 30,000 کدھر مر گیا؟ جے 30,000 ہاتھے بیعت کر چکے آسی پکا رہندہ بچو، پھر اسی ویندے کون ہے جڑا حسین دا مقابلہ کردہ؟ وہ کہندے نا کھیر ملا آپ کھا کے کٹے دے منہ تے مال دیتی بھی کٹے نے کھاتی میں نہیں کھاتی۔ جدو اہل علم اور شعور والے لوگ موجود نے اس طرح دیا حرکتہ نہیں ہو دیں گے انشاءاللہ۔ جڑا قصوروار ہے جس حد تک اسی انہوں قصوروار سمجھنے آ، باقی ساڑھی یہ بات علل اعلان ہے، اسی ہے بھی حسینی ہاں، اسی حسین دے نال، ساڑھا جینا بھی حسین نال، ساڑھا مرنا بھی حسین نال، ساڑھا اٹھنا بھی حسین نال، ساڑھا بیٹھنا بھی حسین نال، ساڑھا چلنا بھی حسین دے نال، اسی قیامت والدین اٹھاں گے جنت جاماں گے حسین دے نال، جنت دے وچ بھی اسی حسین دے نال ہوواں گے۔ ساڑھا قاتلین حسین نال کوئی تعلق نہیں، جڑا حسین دا دشمن ہے ساڑھی او دے نال دشمنی ہے، جڑا حسین دا ویری ہے ساڑھا بھی او دے نال ویر ہے، جڑا حسین نال بغض رکھ دے ساڑھا او دے نال بغض ہے، ساڑھا پیار او دے نال ہے جڑا حسین نال پیار ہے۔ اسی قطن بھی او دے نال پیار کر لی تیار نہیں جڑا حسین دے خلاف ہے رضی اللہ تعالیٰ عنہ، جن نے ذرہ برابر بھی حضرت حسین اور نقصان پہنچان دی کوشش کی تھی، انہیں نبی پیارے پیغمبر دے بیٹے اپنا بیٹی دے بیٹے نے جڑا انہاں نو تکلیف پہنچائے گا تے اماں جی فاطمہ نو تکلیف پہنچے گی، جڑا اماں جی فاطمہ نو تکلیف پہنچائے گا نبی پاک نے فرمایا انہیں منو تکلیف پہنچائیے، تے جڑا نبی پاک نو تکلیف پہنچائے گا وہ اللہ پاک نو تکلیف پہنچائے گا، تے جنہیں اللہ پاک نو تکلیف پہنچائی قرآن دا کی اعلان ہے ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وأعد لهم عذابا مہینا۔ جڑا اللہ تے اللہ دے رسول نو تکلیف پہنچائے گا دنیا تے بھی ہوتے تے لانتا برسن گیا تے قیامت نو بھی ہوتے لانتا برسن گیا تے رسوا کن عذاب چلا پاک انو شامل کرتے گا۔ آئیے در حضرت حسین رضی اللہ تعالیٰ اے مسلم بن عقیل رحمہ اللہ تعالیٰ اے جناب سے ابن زیاد نے جدو بیکھے سارے کوفی ٹور گئے نے، ہن مسلم بن عقیل دوڑ دے نے کوفے دیاں گلیاں دے اندر کلائی لاوارس مسلم بن عقیل لگا پھر دے، پہلے 30,000 کوفیاں دے نال شان تے آن نال بار آئے نے، ہن مسلم بن عقیل گلیاں دے اندر کلائی ہے، دروازہ کھڑکا دا کوئی پناہ دین واسطے تیار نہیں، ایک دروازہ کھڑکایا تے اندر آواز آندی کون؟ مسلم بن عقیل دا نام سن دے نے تے دروازہ بند کر لیں دے نے، مسلم بن عقیل چل دے ایک بڑیا دے دروازے تے پہنچ دے نے، اتے پہنچ کے حضرت مسلم بن عقیل حضرت مسلم بن عقیل جیڑے نے آندے نے اماں جی میں آل رسول وچوں علی دے خاندان وچوں میں تواڈے کول پناہ منگنا چاہنا، اے بڑیا جڑی انہوں ترس آ گیا رحم آ گیا ہے انہیں پناہ دیتی ہے۔ مسلم بن عقیل نو بڑی شدت دی پیاس لگی ہے، مسلم بن عقیل آندے نے اماں پانی دا ایک گلاس ہی پیا دے ہو، ماں پانی پلان دی ہے جدو بار بار ماں اس کمرے چ جاندی ہے باہر آندی ہے، اے دے بیٹے نو پتہ لگ دے، بیٹا اٹھ کے پوچھ دے اماں کی گل ہے، اے ماں آندی ہے پتر کچھ نہیں سو جا، اے آندہ نہیں اماں کوئی تے گل ہے،
ایک کمرے وچ داخل ہوندہ ہے تے ویکھدا کی ہے اٹھے مسلم بن عقیل ہے تے مسلم بن عقیل نو ویکھ کے دا دل بے ایمان ہو جاندا ہے تے ہن اپنی ماں نو پتہ کی آندا ہے امی جی میرا دل کردا ہے میں شکرانے دے نفل پڑھا تے وضو کردا ہے تے وضو کر کے باہر جان لگدا ہے تے ماں پوچھدی ہے کدھر نو آندا ہے اما جی میرا دل کردا ہے میں مسجد وچ جا کے شکرانے دے نفل ادا کراں اج ساڈے گھر دے وچ آلے نبی تے آلے رسول دا ایک فرزند آ گیا ہے اے بدبخت گھروں مسجد دا کہہ کے نکلدا ہے تے جاندا سیدھا ابن زیاد دے کولے کسے ایک کو بھی کوفی کسے ایک کوفی کو بھی وفا دی کوئی امید ہوئی ہے ایک بھی کوفی نے وفا دا مظاہرہ نہیں کیتا اس سدھا ابن زیاد دے گورنر ہاؤس دے اندر پہنچ دے آندہ ابن زیاد شکار پھس گیا جے منو انعام و اکرام دے تے میں شکار تیرے حوالے کر چھڑنا اللہ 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 ابن زیاد آندے اپنیاں فوجاں بھیج دائے مسلم بن عقیل نو گرفتار کر کے لے جاندے نے گورنر ہاؤس چ پہنچ گئے ابن زیاد مسلم بن عقیل جڑے نے نا جدو 30,000 بندہ انہاں دے ہاتھ تے بیعت کر لیندا ہے خط لکھ دیندے نے حضرت حسین رضی اللہ تعالیٰ کہ کوفے وچ آ جاؤ حالات بڑے زبردست نے لوگ مر مٹن واسطے تیار نے ادھروں 8 ذی الحجہ نو حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ بھی مکے وچوں کوفے دا سفر شروع کر دیندے نے ادھروں مسلم بن عقیل گرفتار ہو جاندے نے مسلم بن عقیل نو ابن زیاد گرفتار کر کے اپنے گورنر ہاؤس چلے آندا ہے تے ابن زیاد کی کردا اپنے فوجیاں نو حکم دیندا ہے مسلم بن عقیل دیا اس طرح باما پیچھے نو کر کے انہاں نو بن لیا جاندا ہے تے مسلم بن عقیل نو انج گورنر ہاؤس دی چھت تے لے جاندے نے چھت تے لے جا کے تلوار مار کے جسم دے 2 ٹکڑے کر کے باہر سڑک تے پھینک دیتا جاندا ہے انہاں کوفیاں تو کادیاں امیداں رکھدے ہو مسلم بن عقیل نو شہید کروایا تے انہاں کوفیاں نے سیدنا علی نو شہید کروایا تے انہاں کوفیاں نے سیدنا عثمان نو شہید کروایا تے انہاں کوفیاں نے سیدنا حسن تے ظلم کیتا تے انہاں کوفیاں نے اج مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے انا للہ و انا الیہ راجعون مسلم بن عقیل دا لاشا سڑک دے اوتے پہ آئے سر بھی جدا آئے تن تو جدا کر چھڑے آئے جسم دے 2 ٹکڑے کر کے لاشا پھینک چھڑے آئے ادھروں مکے وچوں حضرت حسین چل پے نے ایک روایت اسی سنی ہوئے گی کہ رستے دے اندر اطلاع مل گئی کہ مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے اے روایت سندن ٹھیک نہیں درست نہیں حضرت حسین نو کوئی بھی اطلاع نہیں ملی کہ مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا کوئی کسی نے اطلاع نہیں دیتی حضرت حسین اپنے اسے دستور دے مطابق 100 بندیاں تے مستمل جڑا قافلہ لے کے چلتے آ رہے نے حضرت حسین نو بڑے صحابہ کرام نے روکے ہے حضرت حسین نہ جاؤ کوفے دے اندر کوفی لا یوفی کوفی لا یوفی کوفی لا یوفی کوفی وفادار نہیں جے کوفی وفادار نہیں جے تواڈے باپ نال بھی انہاں بے وفائیاں کیتیاں نے حسن نال بھی انہاں نے بے وفائیاں کیتیاں نے حسین خدا دا واسطہ جے کوفے نہ جاؤ اے بالکل بے وفا لوگ نے تانوں بے یارو مددگار چھوڑ دین گے حضرت حسین آندے نے میں جڑا فیصلہ کر لیا ہے میں جانا ہی جانا ہے وہ میرے تے بیعت کرن واسطے تیار نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ مکے دے وچوں نکل دے نے 10-12 کلومیٹر دا ہجے سفر طے کر دے نے کچھ عرابی مل دے نے کچھ عرابی دیہاتی مل دے نے آندے نے حسین اے جانتے نے شکل و صورت تو حسین نو آندے نے حسین کدھر دا ارادہ ہے آندے نے میں کوفے جا رہے ہیں اوتھے لوگ میرا انتظار کر رہے نے تے آندے نے کو پتہ ہے کوفے دے حالات کس طرح دے نے اے عربی کہن لگے حالات دا تے سانو کوئی نہیں پتا مسلم بن عقیل دا سانو کوئی نہیں پتا ہاں اسی گزر کے آئے ہاں ابن زیاد نے سارے جگہ تے ناکے لوا چھٹے نے اب پہلے نہیں تو سنیا ہوئے گا سارے جڑے رستے جاندے رہے نا سب رستیاں تے اس طرح مدینہ اس طرح مکہ انج رستہ ہوندا تے انج اگے کینچی بن جاندی ہے رستے دی آ کے وہ رستہ اگوں پھر ایک
کوفے والوں جاندہ ہے، ایک شام وال جاندہ ہے. جڑا مکے تو کوفے نو رستہ جاندہ ہے نا، اس رستے تے کربلا نہیں جے. اس رستے تے کربلا نہیں جے. جڑا مکے تو شام نو جاندہ ہے اس رستے تے کربلا جے. حسین تے جا رہے سن کوفے تے کربلا چ کدھا پہنچ گئے. آئیے ذرا چند باتاں. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو پتا چلے کہ ابن زیاد نے ناکے لا دیتے نے، فوجہ مختلف جگہ تے کھڑیاں کر چھڑیاں نے میرے گھراؤ واسطے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ پتا کی کرتے نے، جدو پہنچ دینے نا اس کینچی والی جگہ تے جتھے روڈ مختلف ہوندے نے کوفے دا تے شام دا، اتھو حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ بصیرت اختیار کر دینے، سمجھداری اختیار کر دینے. کوفے وال جان دی بجائے شام وال چلے جان دینے. تاریخ تبریے جلد نمبر 2 صفحہ نمبر 66 جا کے پڑھ لیا جے. عبارت موجود ہے کہ حضرت حسین آندے نے میں یزید دے ہاتھ تے بیعت کرن واسطے شام چلے آوا. سند بھی صحیح ہے، سند بھی صحیح ہے، جھوٹی روایت نہیں جے. حوالہ پھر دس دینا جے تاریخ تبری جلد نمبر 2 صفحہ نمبر 66 پڑھ لے آجے جا کے. سند صحیح ہے. نہیں تو میرا ایک سوال ہے، حضرت حسین نو تے کوفے بلایا گیا سی، حضرت حسین کوفے دا رستہ چھڑ کے شام وال کیوں گئے؟ سوال دا جواب دے. سوال بن دے نا، کیوں گئے شام دے رستے تھے؟ کیوں شام دا رستہ اختیار کیتا؟ تسی آندے جے نہیں شام دا رستہ اختیار کیتا پھر مکے تے کوفے دے جڑا مکے و کوفے وال رستہ جاندہ ہے اس رستے تے کربلا بکھاؤ. اس رستے تے کربلا ہی نہیں. کربلا تے ہوندہ جڑا مکے و شام نو رستہ جاندہ ہے اس رستے تے. حضرت حسین ادھر نو جل پیندے نے، یزید دی بیعت واسطے ذہنی طور تے تیار ہو گئے نے. یزید دی بیعت واسطے جا رہے نے. ابن زیاد نے پتا چل دے، ابن زیاد نے پتا چلیا تے انہیں فوجاں پہ چھڑیاں. عمر بن سعد نو بھیجے آئے تے نال شمر آ جاندے، اے مختلف جرنیل بن کے آ جاندے نے، کمانڈر فوج دے بن کے تے لشکر لے کے آ کے اگو گراؤ کر لیندے نے. تے ہن کوفیاں نو پتا کی خطرہ ہو گیا. کوفیاں دے نے جے حسین یزید دے کول پہنچ گیا تے ساڈے خط وی یزید کو پہنچ جانے نے تے ساڈے خاتوے کے یزید سانو قتل کر چھڑے گا. یزید ساڈا لیاد نہیں رکھے گا کہ اے منافق نے خود دی خط بھیج کے بلان والے تے خود دی شکایتاں کرنے والے. اے کوفیاں نے اس وجہ تو حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ یزید وال نہیں جان دیتا. کہن لگے نہیں جی نہیں، یزید وال ہن اسی نہیں جان دے آنگے، اسی بس ابن زیاد دا حکم مننا گے. ابن زیاد نے آرڈر جاری کر دیتا ہے. الغرض قصہ مختصر ایتھے گرا ہو گیا. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا کربلا دا میدان ہے. کربلا دے میدان دے وچ ایک جگہ ہے طف نامی جگہ طاطفہ. طف نامی جگہ تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ ایتھے انہاں دا گراؤ کر لیا جاندا ہے تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ تے کوفی ایک نکل دا ابن زیاد دے لشکر دے وچوں نکل کے حملہ کر دیندا ہے، تیر مار دا ہے. حضرت حسین دے جسم دے نال لگ دا ہے. حضرت حسین دے جسم دے اتے کم و بیش 25-30 تیر مار دے نے، زخم تیر دے لگ جان دے نے. ایک بدبخت ہوندہ ہے آکے حضرت حسین دے گلے تے تلوار مار دے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیتا جاندہ ہے. اس کربلا دے میدان دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا پہلا بیٹا ابو بکر شہید ہویا ہے، دوسرا بیٹا عمر شہید ہویا ہے، تیسرا بیٹا عثمان شہید ہویا ہے، علی اکبر شہید ہویا ہے، علی اصغر شہید ہویا ہے. اس تھے صرف بچے آئے تھے زین العابدین بچے نے، وہ بیمار کربلا جنہوں کیا جاندہ ہے. زین العابدین بچے نے، باقی مستورات نو انہاں نے کچھ نہیں آکھیا، مستورات بچیاں نے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیتا ہے. انہاں ظالمانوں پھر بھی سکون نہیں ملیا، انہاں
ظالمانو پھر بھی چین نہیں آیا. اے پتہ کی کر دینے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر مبارک جڑا نیزے تے اوپر ٹنگ لیندے نے تے نال حضرت حسین دیاں بیٹیاں بھی جا رہیاں نے تے نال حضرت حسین دیاں بہناں بھی جا رہیاں نے. بیٹیاں والے بیٹھے ہو بیٹیاں والے ہو پتہ جے نا بیٹیاں تے باپ نو ذرا جنہ دکھ بھی برداشت نہیں جے کر دیا. پتہ جے نا باپ نو تھوڑا جنہ دکھ پہنچے بیٹیاں کو برداشت نہیں ہوندا. 30 میل دا سفر 1 2 3 4 نہیں نہ ادو لینڈ کروزراں نے نہیں اونٹھاں تے 30 میل دا سفر انج حسین دا سر نیزے تے وے تے نال بیٹیاں جا رہیاں نے. دسو نہ بیٹیاں دی کیفیت کی ہوئے گی انہاں بیٹیاں دا کی عالم ہوئے گا انہاں پہناں دا کی عالم ہوئے گا. باپ دا کٹیا ہویا سر وے کہ کس طرح انہاں دے چھم چھما سو نکل رہے ہون گے کس طرح انہاں دیاں اکھاں وچوں آنسو ڈل دے پے ہون گے. حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر مبارک ابن زیاد دے سامنے رکھ دیتا جاندا ہے. ابن زیاد جڑا ہے ایتھے ایک روایت مشہور ہے. ابن زیاد حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے سر چہرے مبارک تے چھڑی مار دائے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کول کھڑے نے آندے نے ابن زیاد بدبختہ اس چہرے تے چھڑیاں نہ مار اینو آمنہ دا لال چومدہ رہائی اس چہرے تے چھڑیاں نہ مار اے او چہرہ ہے جڑا سب تو زیادہ آمنہ دے لال نال ملدا ہے. اے او چہرہ ہے جڑا سب تو زیادہ آمنہ دے لال نال موافقت کردا ہے. بعد نے اس روایت نو ضعیف آکھیا بعد اس روایت نو صحیح کہندے نے. اس تو بعد ابن زیاد نے اے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر دمشق وال روانہ کر دیتا ہے تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا جڑا جسم ہے نا اے تے کربلا دے اندر ہی دفن ہے. سر مبارک دے اندر اختلاف ہے. کو جاندے نے شام اندر کو جاندے نے دمشق اندر کنفرم دے بارے نال کوئی صحیح روایت نہیں. اس طرح یزید دے دربار چ پہنچا دیتا گیا. یزید نے روایات اندر آندا ہے ابن زیاد نو برا بھلا آکھیا کہ میں تینو اے کام کرندا نہیں سی آکھیا کہ تو نواسہ رسول نو شہید کر دے. اس تو بعد یزید نے مستورات نو انعام و کرام دے کے مدینہ روانہ کیتا ہے. اے جے شہادت حسین اور کربلا یہ اندر اگر کسی نو کوئی شک ہوئے کسی نو کوئی ڈاؤٹ ہوئے کسی نو کوئی اعتراض ہوئے سوال رکھیا جے سامنے انشاءاللہ اپنے علم دے مطابق صحیح روایات دی روشنی اندر جواب دے گا. اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے. باقی محترم بھائیو یقین منو ہفتے والے دن تو لے کے ہفتہ اتوار سوموار منگل بدھ جمعہ جمعہ ایک کتاب پڑھی دی سی اونوں چھڑ کے دوسری پڑھی دی سی تے عجیب ہی کربلا دا منظر سامنے آ جاندہ. ہر مورخ نے علیحدہ لکھیا ہر مورخ نے علیحدہ لکھیا. بڑی چھان بین کرن تو بعد تسا احباب دے سامنے چند تھوڑیاں جیاں باتاں اے مواد رکھے. کسی نو کوئی اعتراض ہوئے اعتراض ذہن چ لے کے نہیں جانا میں نے سوال کرو انشاءاللہ وہ اعتراض دا جواب ملے گا. باقی حضرت حسین دی شہادت دے وچ جیڑا بھی ملوث ہے جیڑا بھی ملوث ہے وہ شمر ہے ابن زیاد ہے بے شک یزید ہے جیڑا بھی ملوث ہے اللہ پاک او دی قبر نو بھی اگ نال بھر دے تے اللہ پاک او دے گھر نو بھی اگ نال بھر دے تے اللہ قیامت والے دن انہوں جہنم دا بالن بنا چھڑے. اسی حسینی ہیں ساڑی محبت حسین نال ساڑا جینا حسین نال ساڑا پیار حسین نال. کیوں اسی رب کو جنت لینی ہے تے وہ جنت بھی حسین دی ہے تے اسی اس جنت ہی جانے انشاءاللہ. اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے.